آندے نے جھوٹا رب صداون والا، اوے جھوٹا رب صداون والا تے کہرے لائی پھڑیا، یاد نہ رہیا خدائی دعویٰ تے جدو شکنجے چڑھیا 100 برسوں دی ایک پل اندر تے ہو گئی دور خدائی، جا رب پکڑیا اس دے دائی تے کسے نہ لت اڑائی، اور تخت ریا نہ بخت ریا تے ناریاں جاگیرا، سب کچھ چھوڑ جہنم وڑیا تے سڑیا امیر وزیرا۔ اس واسطے آج دا سبق یہ ٹائم ہو گیا کہ 4 دل نے جڑے اللہ پسند وہ بول چھڑو، قلب مریض تے قلب گلیز تے غافل دل تے تکبر والا دل یہ اللہ نو پسند نہیں، تے انہاں دا علاج بھی اللہ دے نبی نے دسیا کہ یہ تکبر کیویں نہیں ہوندا تے کیویں بیماریاں دی ختم ہوندیاں نے، سختی کنج ختم ہوندی ہے۔ آپ نے فرمایا چل دے پھر دے پڑھیا کرو، پڑھو گے تسی بھی؟ کی کہنا ہے؟ ربنا لا تزغ قلوبنا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ یہ اللہ کو دعا کریا کرو کہ یا اللہ دل تیرے 2 انگلاں دے درمیان، تو یا اللہ سانو حق والے پاسے لے آگے تو ہن اللہ دل نو پھیری، اللہ جی میں رمضان چاہتے سا، قرآن پڑھتے سا، نفل و نوافل پڑھتے سا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔
ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. حمد و ثنا، بڑائی، کبریائی اللہ ذوالجلال والاکرام دی ذات عظیم واسطے. درود و سلام تاجدار انبیاء، سرور انبیاء، امام الکل، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے. سامعین محترم، برادران معظم، پوری کائنات دا بنانے والا ایک اللہ ہے. جو چیز سن نظر آ رہی ہے اور جو ساڑیاں نظریں تو اوجل ہے، ایک ذرے تو لے کے آفتاب تک اور ایک رائی دے دانے تو لے کے پہاڑ تک، کائنات ارضی اور کائنات سماوی وما بینہما، ہر چیز دا بنانے والا صرف ایک اللہ ہے. یہ سارا نظام بنان والا بھی کلا تے ایدہ نظام چلان والا بھی کلا. پھر ہر چیز نو انہیں بنا کے تے حسن دے نال مزین کیتا ہے. ایک حسن ہوندا ہے صورت دا، اور ایک حسن ہوندا ہے آواز دا، ایک حسن ہوندا ہے مال دا، اور ایک حسن ہوندا ہے جوانی دا. چہرہ بڑا سونا ہوئے، آواز بڑی سریلی ہوئے، ہر ایک نو اپنا گرویدہ کرے، مال دی فراوانی پورے ماحول دی اثر ہوئے، جوانی اپنے تابانی دے اعتبار نال اپنی مثال آپ ہوئے. یہ ساریاں چیزاں اتھے نہیں پہنچ دیاں جتے سیرت دی خوشبو پہنچ دی. سیرت آلہ ہوئے تے رنگ دا بے شک کاڑا ہے، چل دا زمین تے وے چلن دی آواز جنت الفردوس اندر آؤں دے. ان جڑی گل دسنی ہے کہ سیرت کہیں دے کنوں نے، ساڑھے کول کچھ مختلف طاقتاں تے قوتاں نے جنہاں نو اسی سیرت دا نا دینے. ہاتھ ایک قوت ہے جنہوں اسی گرفت کہنے ہیں، پیر ایک قوت ہے جنہوں اسی رفتار کہنے ہیں، کان ایک قوت ہے جنہوں اسی سماعت کہنے ہیں، آنکھ ایک قوت ہے جنہوں اسی بصارت کہنے ہیں، دماغ ایک قوت ہے جنہوں اسی فہم و فراست شعور کہنے ہیں، پیٹ ایک قوت ہے جنہوں اسی قوت ہضم کہنے ہیں. انج سمجھو یہ ساریاں قوتاں تے طاقتاں ہر نقص اور ہر عیب کو پاک ہون تے تسی کہہ دیو کہ اس بندے دی سیرت پاک. اگر اس نہ قوتاں کسی اچ بھی کوئی ڈیفیکٹ آ گیا، کوئی غلط چیز کرنا نہ سن لی، گانا، کوئی چگلی، غیبت، پیٹ کو مشکوک لقمہ چلا گیا، وہ سیرت ناپاک ہو جائے گا. ہن اسی اصل دے وچ ہاتھ ادوں غلط کام کردا ہے، پیر غلط پاسے تر کے ادوں جاندا ہے جدوں مرکز خرابی ہو. مرکز صحیح ہوئے تو اگے کام صحیح ہوندا ہے. وہ مرکز کی ہے، آؤ دے بارے سن لو. آپ نے فرمایا لا وَإِنَّ فِي الْجَسَدِ مُضْغَةً الا وَإِنَّ فِي الْجَسَدِ مُضْغَةً اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب. آپ نے فرمایا جسم میں ایک بوٹی ہے، ایک لوتھڑا ہے، اگر وہ صحیح ہے تو پورے دا پورا جسم صحیح ہے. اگر وہ بوٹی خراب ہو گئی ہے نا، پورا جسم ہی خراب. وہ بوٹی ہے کی ہے؟ الا وہی القلب، وہ دل ہے. دل جیسے سارے پروگرام بن دے. یہ سارا بندہ سب کچھ سوچتا ہے نا دل چ،
پہلوں دل چ پروگرام بنتا ہے پھر بندہ اکھاں نوں آرڈر دیندا ہے. دل چ پروگرام بنتا ہے بندہ ہاتھ نوں آرڈر کردا ہے. مرکز جو ہے اسلام آباد ہے. تو جدوں یہ دل دی اصلاح ہوئی تزکیہ نفس ہو گیا پھر کوئی چیز بھی غلط کام کر سکتی نہیں. اللہ فرماندے نے اے دل نال صحیح سوچی ان السماء والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. اللہ فرماندے نے کل جویں انہاں کناں کولوں سوال کیتا جائے گا انہاں اکھاں کولوں سوال کیتا جائے گا اوتے تیرے دل کولوں بھی سوال کیتا جائے گا کہ دل چ کی سوچدا رہیا. سوچا ہن کسے نوں تے بندہ چکر دے سکدا ہے لیکن مالک نوں چکر دے سکدا. ہن کہنا کئی دفعہ مجلس چ بندہ بیٹھا ہوندا ہے تے اکھ نال اشارہ کردا ہے تیجے بندے نوں پتہ نہیں لگن دیندا. اللہ نے وہی لفظ لیاندے نے فرمایا یعلم خائنۃ الاعین یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور. اللہ فرماندے نے میں تیری اکھاں دیاں خیانتاں بھی جاننا تے جو دل وچ پروگرام بناؤنا ہے میں تیرے پروگراماں نوں بھی جاننا. تو واسطے مینوں تے نہیں نا دال آ سکدا. اللہ فرماندے نے میں دل ویندا جی میں ظاہری شکل و صورت ان اللہ لا ينظر الى صورکم ان اللہ لا ينظر الى صورکم ولکن ينظر اعمالکم. اللہ فرماندے نے نہ میں تواڈے مال وینا تے نہ تواڈیاں شکلاں وینا ولکن ينظر الى قلوبکم واعمالکم. میں تواڈے دل وینا تے میں تواڈے اعمال وینا. ظاہری طور تے بڑی ٹیپ ٹاپ بندہ کر کے رکھے تے اندر گند ہوئے تے فائدہ. اللہ اکبر. آندے نے نی اتوں مل مل توندی ہے نی وچوں مل مل تو اتوں مل مل توندی ہے نی وچوں مل مل تو تے اتوں دا توتا کی کرے جے تیرا اندر میلا ہو. بھائی اتلی ٹیپ ٹاپ نو نہیں جو ویندا وہ تے دل ویندا ہے. تے جدو اصلاح کرو گے دل دی اللہ فرماندے نے پھر اسی کی کرنے اللہ نور السماوات والارض. میرا جو دل کردا میں قرآن ذرا زیادہ سنا دیا تھا. فرمایا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ یکاد زیتها یضیء ولو لم تمسسہ نار نور علی نور. اللہ فرماندے نے جدوں کوئی بندہ اپنے دل دی اصلاح کردا ہے تے اسی او دے دل نوں نور الہی نال منور کر دینے ہاں او دا دل روشن کر دینے. تے جدوں دل ہی سیاہ ہویا ہوئے پھر انہوں حلال حرام اچھائی برائی دی تمیز مک جاندی ہے. یہ جدوں بندہ اصلاح کردا ہے پھر یہ کم بنتا ہے. اللہ فرماندے نے پھر جدھر ویکھے گا اتقوا فراست المومن انہ ینظر بنور اللہ. اللہ فرماندے نے جدو اندر نور ہوئے گا نا جدھر ویکھیں گا سی ساریاں راواں تیرے لیے ہموار کر دیا. ہن پتہ لگا کہ یہ دل دی اصلاح بڑی ضروری ہے. کل قیامت کا دن ہوئے گا فرمایا لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم. اللہ فرماندے نے کل قیامت کا دن ہوے گا نہ مال فائدہ دے گا نہ اولاد فائدہ دے گی. ادھر فائدہ دے گا تے ایمان والا دل فائدہ دے گا.
دل چ ایمان ہویا کامیابی تو انج دنیا دا جنہ مرضی مال ہے سب کچھ اتنے ہی رہ جانا، کسی چیز نے فائدہ دینا نہیں۔ اللہ فرماندے نے یہ دل دی اصلاح کرو، دل دی صفائی کرو، تزکیہ نفس کرو، تو جدوں دل صاف ہو گیا معاملہ سارے سے دل۔ آپ صحابہ جی بیٹھے پوچھتے میرے صحابہ یہ دسو دنیا کسی جنتی ویکھنا؟ حیران ہو گئے صحابہ، دنیا جنتی؟ فرمایا ہاں۔ کہنے لگے جی ویکھنا ہے۔ فرمایا انہیں تھوڑی دیر تک نا ایک بندہ آن والا جنتی کسے ویکھنا تو اتنے ہی ویکھ لو۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آئے، کھونڈی پھڑی ہے، جتی چاڑ کے بغل چ لئی ہے، وضو کر کے قطرات گر رہے ہیں۔ صحابہ حیران ہو گئے کیا جنتی؟ ایک صحابی کہنے لگا جی میرا دل کردا میں تواڈے نال جاواں، تواڈے گھر رواں، تو کردا کی ہے؟ کہنے لگا چل۔ 3 دن رہا تے 3 دنوں تو بعد جدوں چلا نا کہنے لگا یار میں تے کچھ ویکھن ہور آیا سا تے چیز نظر نہیں آئی۔ کہنے لگا تیرے بارے تے اللہ دے نبی نے فرمایا سی وہ جنتی ہے، تے تم ہی رات نوں اٹھدا میں بھی اٹھدا، تم ہی نفل پڑھنا میں بھی پڑھنا۔ کہنے لگا اور آ میں دساں۔ کہنے لگا میں جدن دا سنے بلوغ چ قدم رکھے ہے اس دن تو لے کے اج تک میں کسی بندے دے بارے حسد تے بغض دل چ نہیں رکھیا، ہر بندے دے بارے میرا دل صاف ہے۔ اللہ نے دنیا دی مینوں جنت دی بشارت دے دیتی۔ ہن اسی ویکھیے کہ ساڈے دل کنے کے صاف نے، رشتہ داراں دے بارے، آنڈیاں گوانڈیاں دے بارے، دوستاں یاراں دے بارے کنی کی منافقت ہے اتنے ہور تے اندر۔ کئی جنا کہنے گے پھر کوئی چاشا ہو جائے تو چل جائے، تو کہتے ہیں بندہ وہ آدھے میں ہمیں کرن دیا سا اتو کہن دیا مگروں لین دے، یہ منافقت نہیں دے اور دسو۔ اللہ دے نبی نے فرمایا جب لوگ منافق بن جان گے اللہ 2 قسم دے عذاب مسلط کرے گا۔ لوگ دعا کرن گے اللہ دعا قبول نہیں کرے گا، تے غیر مسلم لوگوں انہاں لوگوں تے مسلط کر دے گا۔ ہر بندہ جائزہ لوے ساری منافقت نہیں، مسیتیں ہور تے کار ہور، دکان تے ہور، بازار چ ہور۔ اے درنگی نو اللہ پسند کردا، وہ ایک قول فیل دا تضاد ختم کر دیو جے چاہندے ہو ساڈیاں دعاواں قبول ہون۔ اللہ فرماندے نے یہ جڑا یہو جہا دل انہوں میں نہیں پسند کرتا، جے دل چ یہو جہاں غلاظتہ ہون انہوں اللہ نے نا قرآن چ دا نام رکھیا، فرمایا قلب مریض، فرمایا بیمار دل والا بندہ ہے جہدے دل چ یہو جہاں چیزاں نے، حسد، بغض، کینہ، عداوت، لڑائیاں، دشمنیاں ایک دوجے دے نال۔ فرمایا نا یہ دل صاف کر دیو، تے جے ہے نے تے پھر وہ دل بیمار ہے، تے بیمار دل دا اللہ نے ذکر فرمایا، فرمایا یا نساء النبی یا نساء النبی لستن لکاہد من النساء ان اتقیتن فلا تحزانا بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا۔ میں مریض دلے، فرمایا میرے نبی دیو بیویو سن لو، تسی امت دیاں ماماؤ، تواڈی عزت دا بھی میں رکھا تے تواڈے ایمان دا بھی میں رکھا۔ لیکن سبق انہاں نو دے کے نا بات سمجھا کے تے سبق پورے جہان دیاں عورتاں نو اللہ دینا چاہندے نے کہ تسی امت دیاں ماواں ہو، لوکاں تواڈے کو مسئلے پوچھن آنے نے تے اے نہ کرنا کہ زبان چ یہو جہا میٹھا پن، یہو جی نرمی، فیطمع الذی فی قلبہ مرض، کوئی دل دا مریض بندہ، کوئی بیمار بندہ تواڈے دروازے تے کھلو نہ جائے، وَقُلْ قَوْلًا مَّعْرُوفًا، بات بالکل سیدھی کرنی ہے تاکہ کسی نو دروازے تے کھلون دا موقع نہ ملے۔ پتہ لگا جڑا دل چ سارے ویلے غلط سوچاں سوچدا ہے، فلاں بندے نو گیڑا کنج دیاں، فلاں بندے نو چکر کنج دیاں، دل چ پروگرام کرتا رہندا نا، اللہ فرماندے نے وہ بیمار ہے، وہ مریض دل والا بندہ، دعا دی قبول
ਉਹਦੀ ਕੋਈ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਨਹੀਂ, ਉਹਨੂੰ ਕਦੇ ਸਕੂਨ ਮਿਲ ਸਕਦਾ। ਇਹ ਸਾਰੀਆਂ ਗਲਾਸਤਾਂ ਕੱਢੋ, ਗੰਦ ਕੱਢੋ, اور دل دا تزکیہ نفس کرو، انہوں صاف کرو دل نو، تے انشاءاللہ اج جی قبول نہ ہوئی تو مینوں پھڑ لیں۔ ساڈے دل صاف نے تو جدو انج ہوندا ہے اللہ فرماندے نے کلا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ میں جدو کوئی بندہ یہو جہاں غلط سوچاں سوچدا رہندا پھر اللہ فرماندے نے اسی اودے دل تے گناہاں دا غلاف چڑھا دینے ہاں، پھر اتنے غلاف چڑھ جاتا ہے کالک دا گناہاں دا، پھر کسے چیز دا پتہ لگدا نہیں۔ ہن بھانڈا ساری رات باہر ہوئے مودہ وجہ تے رحمت دی بارش ہوئے تے ایک کڑی وچ پینی، اور بھانڈا سیدھا ہوئے گا تو پے گی نا، اور دعا کرو اللہ ساڈے دل دے برتن سیدھے کر دے۔ فرمایا قلب مریض انہوں اللہ پسند نہیں کردا، تے دوجا دل سن لو، فرمایا وہ قلب غلیظ ہے، جڑا سخت دل ہے۔ کئی بندے نے دعا کرو اللہ ساڈا بھی دل نرم کر دے، انہیں سخت دل تے کئی بڑے ہی نرم دل۔ ادھر قرآن دی بات آئی، اللہ دے نبی دا فرمان آیا، اکھاں جاسو آ گیا، نال ہی دل نرم ہو گیا۔ کئی ہوندے نے مکھن مزاج، اللہ سانوں بھی مکھن مزاج بنا دے۔ انہاں دی مثال اللہ نے دیتی، فرمایا وہ مکھن مزاج کون نے؟ فرمایا انما کان قول المؤمنین انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ مکھن مزاج وہ ہوتے نے آدھے نے سمینا و اطانا، اساں سن لیا تے اساں من لیا، مرضی ایویں سوچاں چ نہیں پے۔ سارے مولانا عبداللہ صاحب بورے والے دے سن، انہوں نے واسطے دعا فرماؤ اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے۔ بڑا مزاحیہ جی انداز سی۔ کہتے میرے کو ایک نوجوان میں تقریر کرنے گیا تے آیا دوڑا دوڑا، کہتا مولوی صاحب دعا کرو میری اولاد کوئی نہیں، اللہ مینوں بھی بچہ دے۔ کہنے لگے میں گل سن، میں نا بڑھا بندہ تے اللہ چٹیاں والاں دی بڑی شرم رکھدا ہے، تے ایک میں مسافر ہاں، مسافر دی بھی اللہ دعا رد نہیں کردا، تے 10 ایک لینا ہی کہ 2 لینے۔ مولوی صاحب کہتے ہیں بندے دوڑ لا تے کہنا میں اپنی بیگم نال صلاح کر رہا ہوں۔ مومن صلاح ہی پہندا انما کان، پھر سن لو انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ فرماندے نے جڑا کہندا نا سمعنا واطعنا اجے کیتا کچھ نہیں، اللہ فرماندے نے سونے بولن دی وجہ نال ہی میں جا تیری ساری زندگی دے گناہاں تے معافی دا کرا۔ انہوں آدھے نے مکھن مزاج۔ جس ویلے حبشہ وال گئے نا ہجرت کر کے مسلمان، تے انہاں مگروں بندے بھیجے، انہاں آکھیا جاؤ نجاشی کول، تے نجاشی نے آکھو ساڈے پگوڑے بندے آئے نے تے انہاں نوں واپس کرو، تے نال انہاں نے کہا بھی عیسیٰ علیہ السلام تے مریم صدیقہ علیہ السلام انہاں دے بارے بھی انہاں دا کوئی عقیدہ تے نظریات اچھے نہیں، تے جڑے عقل مند بندے ہوندے نے نا وہ جان بین والوں بات سن کے پھر فیصلہ کرتے، تے بیوقوف بندے جڑے ہوندے نے نا کناں دے کچے، وہ کسی دی گل سنی نال ہی وہ ہو گئے بھی ہاں ہاں ٹھیک ہے۔ وہ نجاشی بڑا سمجھدار سی بندہ، انہیں کہا میں انہاں کو پہلے بات سنا گا پھر فیصلہ کراں گا۔ انہاں اپنا امیر بنایا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ، تو انہاں نے نا آن کے قرآن دا مقام ہی اتھوں پڑھیا جتھے حضرت مریم صدیقہ تے حضرت عیسیٰ علیہ السلام دا ذکر سے۔ خدا دی قسم قرآن جیسی انقلابی کتاب دنیا چ کوئی نہیں۔
لیکن سنان والا تو کوئی ہوئے اور کوئی سننے والا تو ہوئے اور جے غور نہ کرو تو نبی نالوں مٹھی زبان کائنات کسے دی کیسی مٹھی زبان ہے کہن والا تہاڈی بولی کہندا ہے آندا ہے او جدوں بولے کنا وچ رس گھولدا او جدوں بولے کنا وچ رس گھولدا جدی شان وچ رب دا قرآن بولدا اوے اودے جہا سونا با کمال کوئی نہیں اودے جہا با سونا با کمال کوئی نہیں اودے جہی مٹھڑی زبان کوئی نہیں گلاب بھی نہیں اودے پسینے نال دا شہراں وچوں کوئی شہر نہیں مدینے نال دا مؤذن ہزاراں نے پر بلال کوئی نہیں مؤذن ہزاراں نے پر بلال کوئی نہیں اے آمنہ دلال جئی جگت مثال کوئی نہیں فرمایا تیرے ورگی مٹھی سونے شاید بھی مٹھا نہیں جنہی تینوں زبان مٹھی دیتی ہے لیکن جے غور نہیں کیتا تے نبی دا سنائے نہ بھی فائدہ دیتا فائدہ قدم قرآن دیندہ ہے فرمایا اِلَّا فِي ذَلِكَ لَذِكْرَى إِلَّا فِي ذَلِكَ لَذِكْرَى لِمَنْ كَانَ لَهُ قَلْبٌ أَوْ أَلْقَى السَّمْعَ وَهُوَ شَهِيدٌ جدو کنا نال سنیا جائے تے دل نال غور کیتا جائے قرآن دل دی دنیا بدل دیندا ہے قرآن دا تے ایک چھٹا واجہ ہے نا تے کئی ایمان دے پودے ہو پیندے وہ سارا قرآن تے سارا رمضان تے سنیا ساری عمر لنگ گئی ہے لیکن قرآن نے کی اثر کیتا ہے غور نہیں نہ کیتا تے جے غور کریے تے ایک ایت ہی دل دی دنیا بدل دیندی ہے تو سن نہ سنیا فضائل بن ایاس آنکھو رحمت اللہ علیہ اللہ دے ایک بہت بڑے ولی گزرے نے رات نہ ڈاکیاں چوریاں جو زندگی لنگ گئی تے ایک دن نا رات ڈاکے واسطے گئے تے اللہ دی قدرت جدو اللہ ٹھول آن لگتا ہے رات جاندے ہی کم بن جاندہ ہے تے کوئی بندہ رات قرآن پڑھ رہا سی تے قرآن دا بھی وہ مقام اندہ علم یان للذین آمنوا علم یان للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ قرآن آندہ کدوں وقت آئے گا جدو قرآن کو تواڈے دل ڈر جان گے تواڈا اجے تک وہ وقت نہیں آیا حضرت فضائل کہندے نے یا اللہ میرا دل ڈر گیا یا اللہ آج تو بعد جو ہو گیا آج تو بعد تیرے نال بغاوت نہیں کرانگا تے اللہ پہلی زندگی معاف کر دے تے پھر اللہ دا ولی بنے ایک قیادت نے زندگی انقلاب لے آندا پھر ساری زندگی بیت اللہ دے طواف تے اللہ دا ولی بن کے دنیا تو گیا دس رہے ہیں کہ یہ تین قسم دے مزاج ہوندے نے ایک ہوندہ بندہ مکھن مزاج جس ویلے نجاشی دے کول گئے نا وہ نجاشی مکھن مزاج سے تے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ نے قرآن ہی اتھو پڑھیا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا وَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا اور نجاشی قرآن سنی جا رہے ہیں تے اکھاں سے آنسو بہی جا رہے ہیں نجاشی کہنے لگا جاؤ میں قرآن سنیا تے جتھے دل کردا ہے ہن تہاڈا رہو تانوں کوئی بھی نہیں حبشہ جو کر سکدا قرآن نے اثر کیتا نا یہ ہوندا ہے مکھن مزاج تے ایک مزاج ہوندا ہے لویا مزاج بندے کئی بڑے اکھڑ طبیعت ہوندے نے بندہ ہولی ہولی لگا رہے نہیں یار نماز پڑھیا کرو داڑھی رکھ لے ہولی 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 کدے کدے پھر من جاندے ہن لویا ہوندا نا وہ کئی دفعہ کام نہیں دوندا وہ جدو پٹھی تے رکھ کے گرم کریے پھر سٹ ماریے تو کام بن جاتا ہے ایک ہوندا ہے پتھر مزاج
पत्थर इहो जिहा कि जेड़ा भावें अग ते रखो तां भी काम आउंदा नहीं। फिर अल्लाह ने एक जगह झंजोड़िया है। अल्लाह फरमाते ने सुम्मा कसत कुलूबुकुम मिन बादि ज़ालिका फहिया कल हिजारा व इन्ना मिनल हिजारति लमा यतफज्जरु मिनहुल अनहार। अल्लाह फरमाते ने कई बंदे इहो जे जानों धक्के ने जिन्हां दे दिल पत्थरां नालों भी सख्त ने, तो कई पत्थर भी वो ने जेड़े फट जाते हैं अल्लाह के डर नाल विचों चश्मे निकल पेंदे ने। मैं कई पत्थर मिजाज लोग ने जिन्हां दा पत्थरां नालों भी सख्त ने, उन्हां दे कोई चीज़ असर ही नहीं करती। इस वास्ते अल्लाह ने ना फरमाया कि जेड़ा कल्बे गलीज है ना, सख्त दिल बंदा, मैनू वो पसंद नहीं। अल्लाह ने अपने नबी नू कहा है, फरमाया वलौ कुंत फज़्ज़न गलीज़ल क़ल्बि लनफ़ज़्ज़ू मिन हौलिका फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्र फ़इज़ा अज़मत फ़तवक्कल अलल्लाह इन्नल्लाह युहिब्बुल मुतवक्किलीन। मैं मेरे पैगंबर जे तू सख्त मिजाज होंदा, जेड़े लोग तेरे बैठे ने ना जिवें शमा के गिरद परवाने ने, तो कोई भी लागे ना आउंदा सारे ही दौड़ जाते। मैं तेनों रेशम नालों ज़्यादा नरम बनाया, तो किहो जिहा बनाया, लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। गुनाह लोग करते ने ते महबूबा तू इहो जिहा नरम दिल है, परेशान तू हो जाना। इन्ना रहीम ते करीम नबी फरमाया मेरे महबूबा मैं तेरा ते पहलियां किताबां ही जिक्र करवा छड़िया कि इन्हां खूबियां दा मालक होएगा। केड़ियां खूबियां? फरमाया अब्दुल मुख्तार, तौरात इंजील से जिक्र करवाया कि वो किन्ना औसाफ दा मालक होएगा। अब्दुल मुख्तार ला फज़्ज़ुन वला गलीज़ुन वला सख़ाबुन फिल अस्वाक़। मैं वो बंदा अब्दुल मुख्तार मेरा पसंदीदा बंदा होएगा, जेड़ा मेरा आखिरी नबी है ना। ला फज़्ज़ुन वला गलीज़ुन, वो तुरश रूप भी नहीं होएगा तो सख्त खूह भी नहीं होएगा। कई तुसीं बंदे वेखे ने जुबान दे बड़े भैड़े होंदे ने, बड़ी गंदी जुबान होंदी उन्हां दी, दिल दे बड़े चंगे होंदे ने, ते कई जुबान दे बड़े मिठे ते दिल दे बड़े ही पलीत होंदे ने। मैं मेरा नबी ला फज़्ज़ुन वला गलीज़ुन, मेरा नबी दिल दा भी पैड़ा नहीं होवेगा ते जुबान दा भी पैड़ा नहीं होएगा। जेड़ा कोल आ गया मेरे मुस्तफा दा ही बन गया। अल्लाह अकबर, इहो जिहा अखलाक। फिर अल्लाह ने ना कसम खा के गल की है। हालां अल्लाह उंज गल करन ते सच्ची, लेकिन अल्लाह ने ना कसम खाधी है। तो की किया? फरमाया नून वल कलम वमा यस्तरून मा अंता बिनेमत रब्बिका बिमजनून व इन्ना लका लाजरन गैरा ममनून व इन्नका लाला खुलुकिन अज़ीम। अल्लाह फरमांदे ने महबूबा मैनू कसम है कलम दवा दी ते जो कुछ इहदे नाल लिखिया जांदा तेरा तो मुल अदा ही कोई नहीं कर सकता। पहलों दावा तो फिर अगे और दलील, और दलील तो बगैर दावा जड़ा कामयाब। अल्लाह ने पहलों दावा किया, फरमाया वा इन्ना लका लाजरन गैरा ममनून, मेरे महबूबा तेरा अजर मुकन वाला नहीं, तेरा अजर ला महदूद है, तेरा अजर बहुत ज्यादा है। क्यों? का लाला खोलो के लाज़ीम। अगे दलील दी कि तेरे वर्गा अखलाक दुनिया किसी का है ही नहीं। इहो जी मिठी जुबान कि जेड़ा एक बारी कोल आया
پھر اپنا ہی بن گئے. ہوں ایک غیر مسلم آیا, آپ نے فرمایا وہ خدمت کرو, وہ ٹہل سیوا کرو. دودھ پیاؤ لگ پے, ایک بکری دا, دو دا, چون دا, 7 بکریاں دا دودھ پیا دیتا. کئی تمہیں پتا بڑے بڑے پیٹو ہوں نے کھان والے, 7 بکریاں دا دودھ پی گیا. آپ نے بستر مسجد ہی ڈالتا, لے آرام کر. اور رات کو پیچ پھریا نا تو سارا بستر ہی خراب. انہیں دوڑ لاتی. انہیں کہنا بندے دیا پترا تیری اینی میں خدمت کی جان لگا بستر بھی خراب کر گیا. دوڑ لا گیا. جب راج گیا نا تو یاد آیا بھی تلوار تو اتنے رہ گئی. اور چل واپس جانا. نبی وہ کہڑی گل ہے, کوئی 2-4 گالاں ہی کر لے گا. انہوں کی پتا سی, انہوں تو اللہ نے 2 جانا دی رحمت بنا کے بھیجا. جب آیا نا تو وہ عجیب ہی نقشہ بنیا ہے. وہ نا کسی ترجمہ کیتا ہے, آندے نے بسترا ویخ خراب نبی نے, اوے بسترا ویخ خراب نبی نے, تے پانی آپ لے آندا تے ہتھاں نال نجازت دوندے, ذکر نہ کیتا جاندا او ہاتھ جنہاں دا قرآن ذکر کردا ہے. وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. انہاں ہاتھاں نال میرے مصطفیٰ بسترا تو رہے نے. اوے بسترا ویخ خراب نبی نے, تے پانی آپ لے آندا تے ہاتھاں نال نجاست دھوندے, ذکر نہ کیتا جاندا. کہن لگے صحابہ حضرت اسی تو یہ وارو واری تساں کیوں تکلیف اٹھائی, سونے نبی غفاری. نبی کیا اساراتی مہمان سمایا, اے کم ساڈا اس وچ حکمت رب دی یارو, تے نہیں کم تہاڈا. ارے اللہ دے نبی بسترا تو ہی رہے سن تے اونی دیر تک وہ بھی آ گیا. کہنے لگا سونے تو ہم بسترا نہیں دھوتا تو ہم میرا دل بھی دھو چھڑے. مینوں بھی کلمہ پڑھا کے اپنے مریداں شامل کر لو. انہوں آندے نے اخلاق جدھر گئے نے پھر اپنے ہی بن گئے. میں میرے محبوبہ تو باہر جانا ہے تے لوکاں تینوں گالاں بھی کڈنیاں نے. یہ تبلیغ کام سوکھا نہیں. کئی کہہ چھڑ دے وہ مولویاں دا کام بڑا سوکھا ہے, ہمیں 4 للکرے مار دیتے تو کام بن گیا. نہ بڑے بڑے بندیاں نہ واہ پیندا ہے, بڑے بڑے اکھڑ طبیعت, بڑے بڑے اجڈ تے ہر قسم دا بندہ جنہاں نوں کوئی نہیں پوچھدا وہ مولویاں نوں سوال شروع کر دیندے نے, ویا مولوی جی دسو. اس واسطے فرمایا تبلیغ دا کام بڑا اوکھا ہے. تاں تے موسیٰ علیہ السلام نے کہا سی کہ اللہ نے فرمایا نا میرے موسیٰ چل فرعون وال جا کے تبلیغ کر. فرمایا یا اللہ میریاں 2 درخواستاں نے. فرمایا کیڑیاں؟ فرمایا رب اشرح لی صدری. یا اللہ پہلی گل ہے وے اللہ میرا سینہ کھول دے. دعا کرو جڑا مولوی ہو دا سینہ کھلا ہوئے, اور چودھری دا سینہ کھلا ہوئے, اور کاری دا سینہ کھلا ہوئے تے گل پھر بن دی ہے. سینہ تنگ والا کام کر سکدا, وہ بھی کافر, وہ بھی پیڑا, وہ بھی پیڑا, وہ بھی پیڑا, وہ کام بندا. مولوی دا ذہن تے ہونا چاہیے دھوبی والا, ململ دا ہوے کڑتا دے دو کسے بی بی نوں تے انہیں لا کے نا صابن تے پھڑ تھاپی لینی, مجالے بٹن رہ جائے. وہی کڑتا دے دیو دھوبی نوں, دھوبی انہوں صابن بھی لائے گا, کیمیکل بھی لائے گا, اور ضرورت پہ تے پتھر تے پٹکدا بھی ہے تے پھر کھومبر کا کر دیندا ہے. تے کئی دفعہ صابن میل کر دیندا ہے تے وٹ پھر بھی رہندے نے. پھر وہ نکاح جانا انہیں بلڈوزر رکھا ہے, وہ استری پھر کے وٹ کھڑا ہے. اور جویں وہ کپڑے دی میل صابن کھڑا ہے, اسی طرح بندیاں دی میل رب دا قرآن کھڑا ہے. لیکن کام بڑا اوکھا ہے. تو کی کیا موسیٰ علیہ السلام نے؟ فرمایا رب اشرح لی صدری, یا اللہ میرا سینہ کھول دے. رب اشرح لی صدری ویسر لی امری. یا اللہ ایک کام تبلیغ دا بڑا مشکل ہے, اللہ میرے واسطے کام آسان کر دے.
رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہ میری زبان وچ لکنا تے اللہ میرے سمجھاؤن دا ملکہ بھی عطا فرما دے۔ یا اللہ 3 کام، پہلا سینہ کھول دے، اللہ ایک کام آسان کر دے، میری زبان دی گرہ کھول دے، تے نال کی کر وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِي اشْدُدْ بِهِ أَزْرِي۔ یا اللہ میرے بڑا ہارون میں نال نبی بنا دے۔ اللہ اے بڑا وڈا بے ایمان ہے، اللہ اسی دو میں رل کے دا مقابلہ کران گے۔ آپ بھی آندے نا ایک ایک تے 2 11، کہنے لگا بڑا بے ایمان ہے۔ اس واسطے اللہ نے اپنے نبی نے فرمایا کہ میرے پیغمبر موسیٰ نے یہ گل کہی کہ میرا بھار چکن لی نال میرا ویر نو بھی نبی بنا دے، تے میرے محبوبہ تینوں کسی دی لوڑ نہیں، تیرا بھار میں آپ ہی چکی جاواں گا۔ تے تبلیغ لی نکلنا کم اوکھا ہے، تے جدوں لوگاں نے تینوں گالاں بھی کڈنیاں نے، برا بھی کہنا ہے، پتھر بھی مارنے نے، تے لیکن تیرا چہرہ ایڈا سونا ہے جو گال تے پھبدی نہیں، تے تو برائی دا جواب برائی نال دے نا۔ فرمایا ادفع باللتی ہے یا حسن، ادفع باللتی ہے یا احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کأنہ ولی حمیم۔ میرے پیغمبر تیرے جان دا کوئی دشمن بھی تینوں برا بھی کہہ دے، تیرے گل پہ آ جائے، تے میرے پیغمبر تو انہوں پھر بھی سینے نہ لایا نے۔ ایک درخت دے تھلے آپ ایک جنگ تو واپس آئے، تے دشمن تاج سی، تے آپ نے تلوار ٹنگی ہے، آن کے نا تے پھڑ لی، کہنے لگا میں یمنعک منی یا محمد صلی اللہ۔ تے میں تے تو ہوندے تے ماننا تے سب ساڑی کی کیفیت ہونے، ساڑا ڈرنا سا ہی سک جانا ہے۔ لیکن اللہ دے نبی نے فرمایا اللہ، لفظ اللہ جینیاں طاقتہ نے، خدا دی قسمیں ایٹم بمب بھی اینی طاقت نے، اور لیکن کمیں دے صحیح آندے نے جتھے تیرا نام لئیے اللہ، جتھے تیرا نام لئیے اڈ جاندیاں بلاوانے، اللہ جتھے تیرا نام لئیے اڈ جاندیاں بلاوانے، اللہ تیرے نام وچ شفاواں ہی شفاوان۔ آپ نے فرمایا اللہ، یہ تو اینی لفظ کیا نا، تے جسم تے راشا کپ کپی تلوار ڈگی۔ آپ نے فرمایا انہوں نے اٹھا دو بابے اور تھوڑے نال جے، تے کہنے لگے مینوں تے میرے رب نے بچا لیا، ہن تو دس۔ تے پتہ کی آندا ہے، کہندا کن خیر آخذ، اللہ نے نبی میرے چھوٹے چھوٹے بچے نے مینوں معاف فرما دیا۔ آپ نے فرمایا جا میں تینوں معاف، فرمایا بڑیاں معاملے بننے نے، تے جدوں بھی کوئے تے میرے پیغمبر تو سارا معاملہ مینوں سونپ دیں۔ فرمایا وَذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا رَبُّ الْمَشْرِقِ وَالْمَغْرِبِ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ فَاتَّخِذْهُ وَكِيلًا۔ اے میرے پیغمبر جدو لوگ تیرے بارے ایسیاں باتاں کرنا تے تم انہاں نال علیحدگی اختیار کری تے اپنا وکیل بنا لویں مینوں، میں تیرے سارے عام معاملات آپ ہی درست کر دیاں گا۔ یہ ہے قلب غلیظ۔ دعا فرماؤ اللہ ساڈے دل بھی نرم کر دے۔ فرمایا میں قلب مریض نوں بھی پسند نہیں کردا تے قلب غلیظ نوں بھی۔ تیجا دن سن لو، فرمایا غافل دل نوں بھی اللہ پسند نہیں کردا۔ وہ غافل دل کیڑا ہے؟ فرمایا وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِّنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَّا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَّا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَّا يَسْمَعُونَ بِهَا أُولَٰئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَٰئِكَ هُمُ الْغَافِلُونَ۔
یہ جے غافل بندے دل ہے نے پر دل نہ سوچ دے اکھ بڑی بڑی موٹی ہر شے دیکھدی ہے پر حق کن بڑے بڑے وڈے نے ہر گل سن لیندے نے چگلی غیبت گانا ہر شے سنتے ہیں لیکن قرآن سن سکتے تکلیف ہوندی ہے نا کیوں یہ غافل بندے نے میں یہو جہے بندے اللہ پسند کردا ہن کئی بندے نے چنگی گل انہوں دے کان چ نہیں وڑتے چگلی غیبت ہوئے نا تو کن لا کے سن گے کہ کہن گے مول جی ائی کدی کسی دی چگلی غیبت اللہ معاف کرے کدی نہیں کیتی میں کہ گل سن لو وہ چگلی غیبت کسی دی کرنی بھی اُنّا گناہ ہے تے سننی بھی اُنّا ہی گناہ ہے کئی کردے نہیں پر سننا بڑا چسکا ہے اللہ دے نبی نے فرمایا میں معراج دی رات گیا تے میں کچھ لوکاں نوں ویکھیا فرمایا اظفار من حاصل اظفار من حاصل یخمشون وجوہہم وصدورہم اللہ دے نبی فرماندے نے میں معراج دی رات کچھ بندے ویکھے جنہاں دے ناخن جڑے تانبے دے بڑے ہوئے سن اپنے چہریاں دا ماس نوچ رہے نے اپنیاں چھاتیاں دا ماس نوچ رہے نے میں پوچھیا حول الذین اے جبریل کون نے فرمایا یقع فی آرازہم فرمایا وہ بدبخت نے جڑے اپنے پراواں دی عزتاں تے حملے کردے سن آج ایمان نال دسو کہ اللہ یا دی توفیق نال ہی میرا خیال کو بچیا ہوئے گا نہیں تے مگروں چگلیاں غیبتاں رشتہ داراں دیاں ایک دوجے دیاں امام مقتدی امام دیاں سارے اس پاسے لگے ہیں حالاں اللہ دے نبی نے کی فرمایا فرمایا من ردان ارض اخی ہے من ردا ان ارض اخی ہے رد اللہ ان وجہ النار یوم القیامہ میں جڑا بندہ اپنے بھرا دی عدم موجودگی دے اندر او دی عزت دا دفاع کردا ہے اللہ کل قیامت والے دن او دے چہرے نو جہنم کولوں محفوظ فرما لے گا اللہ سانوں بھی یہ کام کرن دی توفیق دے اس واسطے ایک غافل بندہ ہے کہ جیڑا کان ہے نا پر جو سننا ہے وہ سندا نہیں جو ویکھنا ہے وہ ویکھے نہ جو دل نہ سوچے وہ سوچے نا اللہ فرماندے نے بندے نہیں جے اولئک کل انعام ڈنگر نے شکلاں بندیاں والیاں نے اولئک کل انعام بلکہ اگے فرمایا بل ہم اضل اولئک هم الغافلون ڈنگراں نال بھی پیڑے نے ڈنگر نے تے مالک دی بولی سمجھ لے لیکن انہوں اپنے مالک دی معرفت تے پہچان ہی نہیں پوری زندگی ہوئی فرمایا 3 دل یاد بھی رکھو گے نا پہلا قلب مریض تے دوجا قلب غلیظ تے تیجا دل غافل تے چوتھا دل اللہ دے نبی نے فرمایا قلب المتکبر جہدے دل چ رائی دے دانے دے برابر بھی تکبر ہویا اللہ اس بندے نو جنت دا داخلہ دے گا تے اج منیا دے سوائے تکبر دے ہو رہا کی ہے کپڑے تھلے سٹ کے تردے نے ہیں باواں کھڑا کھڑا کے کی کچھ کردے نے تے پھر کہن گے اوئے تو مینوں نہیں جاندا اللہ فرماندے نے ہور جانے نہ جانے میں جاننا میں تیرا پچھا پھول دیتا پلے تیرے ککھ نہیں ہو رہنا چوڑے تے ہمیں کرنا میں جڑی میں کرے وہ علاج پھر پتہ کی ہوندا ہے سر ٹھاں تے لتاں اے نہ کریا کرو میں نہ کریا کرو تے کئی دیکھو جے چبل نے وہ کہن گے میں پیر اتنے رکھ دیا کوئی پیر نہیں ہلا سکتا بندہ پوچھے چبڑے تو ہاتھی ہیں کہ تیرا کوئی پیر نہیں ہلا سکتا بھائی اتنا تکبر فرمایا لا يدخلون الجنت فی قلبہ مثقال ذرۃ من کبر اللہ دے نبی فرماندے نے جد دل وچ ایک رائی دے دانے دے برابر بھی تکبر آ گیا اللہ اس بندے نو کدے بھی جنت دا داخلہ نصیب نہیں فرمائے گا عزت کدے نال ملدی ہے یہ کوئی تکبر کیتے ہیں نہ آپ نے فرمایا الکبریاء ردائی تکبر میری چادر ہے تے کوئی بندہ میری چادر نو ہاتھ پا کے آکھے میں عزت پا لا نہ فرمایا من تواضع للہ رفعہ اللہ جڑا بندہ
بندہ عزت چاہتا ہے وہ نیواں ہو جائے، منکسر المزاج بن جائے، عاجزی اختیار کر لوے، اللہ اس بندے نو عزت عطا فرما دے گا۔ تے آکڑیاں عزت نہیں ملتی۔ خدا دی قسم ہے کئی دفعہ بندہ نا جدو آکڑتا ہے نا تو پھر حق کا بھی انکار کر دینا ہے، آندا جا نہیں منتا ہے، کرتے ہیں کہ نہیں کرتے؟ اللہ نے انہوں لوگوں کا بھی ذکر قرآن چ کیتا ہے، فرمایا وَقَالَ الْمَلَأُ الَّذِينَ اسْتَكْبَرُوا، 9واں پارہ، فرمایا وَقَالَ الْمَلَأُ الَّذِينَ اسْتَكْبَرُوا مِنْ قَوْمِهِ لَنُخْرِجَنَّكَ يَا شُعَيْبُ وَالَّذِينَ آمَنُوا مَعَكَ مِنْ قَرْيَتِنَا أَوْ لَتَعُودُنَّ فِي مِلَّتِنَا قَالَ وَلَوْ كُنَّا كَارِهِينَ۔ شعیب علیہ السلام دی قوم دے چودھری متکبر، شعیب علیہ السلام نے توحید بیان کیتی نا، تے تانوں پتہ توحید جڑی ہے نا یہ تو پھر وارا کھاندی نہیں نا کسی نے، خاص طور تے چودھری جڑے نے انہاں اگے توحید بیان کیتی جائے۔ اللہ نے لفظ لیا مالاؤ، مالاؤ آدھے نے مالاؤ یملاؤ دا مینا آتا بھر دینا پارلیمنٹ، جب چودھری جاندے نے نا اتنے وہ پھر پارلیمنٹ بھر جاتا ہے۔ اللہ نے نا لفظ ہی وہ لے آتے ہیں، انہیں چودھریاں ذکر کر کے فرمایا وَقَالَ الْمَلَأُ الَّذِينَ اسْتَكْبَرُوا مِنْ قَوْمِهِ لَنُخْرِجَنَّكَ يَا شُعَيْبُ وَالَّذِينَ آمَنُوا مَعَكَ مِنْ قَرْيَتِنَا أَوْ لَتَعُودُنَّ فِي مِلَّتِنَا قَالَ وَلَوْ كُنَّا كَارِهِينَ۔ کہنے لگے شعیب یہو جہاں گلاں نہ کریا کر، اسا تینوں تے تیرے نالدیاں نو بستی چوں باہر کر دینا، اتنے یہو جی گل ہی نہیں کرن دینی، تے جے عزت چاہنا اتنے رہنا چاہنا او لتعودن فی ملتنا، ساڈے دین والے آ جا، او لتعودن فی ملتنا قال ولو کنا کارہین۔ سانو یہ تیریاں گلاں نہ پسند نے، یہو جہاں گلاں ساڈے سامنے نہ کریا کر۔ اللہ فرماندے نے جدو تکبر آوے تو پھر حق کا بھی انکار کر دیتا، لیکن تکبر کرن نال عزت نہیں ملتی، پھر اللہ ذلیل انج کردا ہے۔ ایمان نال دسو کہ کدے لڑائی ہوے نا جھگڑا تو پھر بندے آندے نے چودھری صاحب ساڈے منڈے دی غلطی ہے معافی مانگنا ہے، تو کئی بڑے پھر اکھڑ بھی نہیں اسی نہیں منتے، ہوں اسی تین ویکھ انج کر دینا، کئی نرم دل آدھے چل یار معافی مانگ کوئی نہیں گل، آدھے نہیں نہیں آہ نہیں معاف کرنا، تو کدی انہیں آخیا چودھری صاحب تھی نہیں مانتے پھر تیرے سر نوں پی جائیے، کی کہتے ہیں چودھری صاحب نہیں تھی مانتے تے پیریں پی جائیے۔ عزت کنوں ملی؟ وہ پیروں جڑے نیویں ہوندے نے، آندے نے نیویں پیر ہمیشہ رہندے، اوے نیویں پیر ہمیشہ رہندے تے عجز حال نمانے، تے سر اچا سرداری والا اوے سن دو یار سیانے، اوے نیویں پیرا تائیں ہر کوئی ادب سلام سناوے، تے سر اچے نو پولے پیندے اوے جد کوئی ویلا آوے۔ کٹ کنوں پہ پیروں کدی نہیں کسی نے ماریا، پھر سر چ ہی پولے پہ جا پگ بن گیا نا میں چودھری ہاں، وہ جڑا نیواں ہوے انہوں پھل لگتا ہے، ایک سرو کا بوٹا ہوتا ہے بالکل آکڑیا ہوتا ہے، انہوں کدی گولڈن دے سیب لگے کنوں لگتا پھل، بیری نے جڑی نیویں ہو جاتی ہے، اور جڑا نیواں ہو جائے چک جائے اللہ انہوں بڑا پھل لاؤندا جے، بڑی انہوں عزت دینا جے، تے جڑا آکڑے میں اللہ فرماندے نے کوئی یہو جہے بھی آئے نے چبڑ، ایک یہو جہا چبڑا ہے جنہیں آخیا انا ربکم الاعلی، یہو جہا تکبر کس جو ہو سکتا ہے جڑا آندا ہی وڈا رب ہی میں، وہ میرے جڑا رب ہی کوئی نہیں، تے وہ نہ پھڑے نا کسی نو تو بے شک رسی ڈھلی کر دے، کئی کہن گے ویکھ لے نماز بھی پڑھنے ہیں سب کچھ کرنے ساڈی سندا ہی نہیں،
میں کہا پہلے دل دی صفائی کر، پہلے دل دی صفائی کر، اج ہی سنی جائے گی، اے دل چوں گند کڈ۔ اے فلانے دی وے سب کچھ کری جاندا ہی، انہوں رب پھر دی جاندا ہے۔ اللہ راندے نے میں رسی ڈھیلی کر دینا تو کوئی کسر نہ رہ جائے، یہ نہ کہ میں آ ظلم نہیں کیتا، تے جدوں پھڑن لگ جائے تے ایک سیکنڈ اندر نانی سوف نے یاد کروا دینا۔ ہن فرعون نے کنی من مرضی کیتی ہے کہ انا ربکم الاعلی، یہ نہراں میرے حکم نہ چلدیاں نے، دریا میرے حکم نہ چلدے نے، وہ سب کچھ تے 2 گھٹ پانی دے اندر گئے تے خدائی ساری باہر آ گئی۔ اللہ دے نبی فرماندے نے میرا جڑا فرعون سی نا وہ مرن لگیا بھی نہیں ہاریا، کئی مرن لگے بھی نہیں ہار دے، پاویں بڈھے ہو جان ہار دے، بولو وہ مرن لگیا بھی نہیں ہار دے، وہ ہونی ہار جاؤ، ہونی نو معاف کر دو، آدھے نہیں ہارنا نہیں، ہوئے ہونی ہار جاؤ۔ آپ نے فرمایا میرا فرعون مرن لگیا بھی نہیں ہاریا۔ انہیں کہا جس ویلے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ جو سنے جتیاں چڑھے نا چھاتی دے، کہنے لگا ویکھو یا جا بھی ویلا آنا سی، بکریاں چارن والا میری چھاتی دے کھلوتا ہے، کہنے لگا چل ہوں انج کر میری تون تے لاؤن لگا تے تڑ نال رگڑ کے لائیں تاکہ جدو سراں سر پیا ہوئے پتہ لگے کہ یہ چودھری دا سر پیا ہے۔ مرن لگیا بھی تکبر نہیں مکیا، لیکن فرعون جڑا سی نا پہلوں بڑیاں پھڑا ماردا سی، میں رب ہاں۔ 2 گھٹ پانی دے اندر گئے تو کی ہویا، کہنے لگا کہنے لگا لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین، کہنے لگا میں بھی اس رب تے مان لیا ہونا جڑے باہر کھلو کے ہسن رہے ہیں۔ اللہ فرمایا جبریل ہوں آخری باری اسے بئی ماندا سانو کلمہ بھی پسند نہیں، جا تے منہ مٹی دے کے منہ بند کر دے، جڑے بند کیتا کلمہ بھی نہ پڑھ سکے۔ اللہ فرماندے نے میں بڑا دیر چھڈیا، تے پھر جدوں میری پکڑ آؤندی ہے تو پھر کوئی چھڈا سکدا نہیں۔ اللہ فرماندے نے ویکھ لو جدوں پھر میں فرعون نو پھڑیا، اندے نے جھوٹا رب صداون والا، اوے جھوٹا رب صداون والا تے کہرے لائی پھڑیا، یاد نہ رہیا خدائی دعویٰ تے جدوں شکنجے چڑھیا 100 برسوں دی ایک پل اندر تے ہو گئی دور خدائی، جا رب پکڑیا اس دے دائی تے کسے نہ لت اڑائی، اوے تخت ریا نہ بخت ریا تے ناریاں جاگیرا، سب کچھ چھوڑ جہنم وڑیا تے سڑیا امیر وزیرا۔ اس واسطے اج دا سبق یہ ٹائم ہو گیا کہ 4 دل نے جڑے اللہ پسند وہ بول چھڈو، قلب مریض تے قلب گلیز تے غافل دل تے تکبر والا دل یہ اللہ نو پسند نہیں، تے انہاں دا علاج بھی اللہ دے نبی نے دسیا کہ یہ تکبر کیویں نہیں ہوندا تے کیویں بیماریاں دی ختم ہوندیاں نے، سختی کنج ختم ہوندی ہے۔ آپ نے فرمایا چل دے پھر دے پڑھیا کرو، پڑھو گے تسی بھی، کی کہنا ہے، ربنا لا تزغ قلوبنا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ یہ اللہ کو دعا کریا کرو کہ یا اللہ دل تیرے 2 انگلاں دے درمیان ہے، تو یا اللہ سانو حق والے پاسے لے آ گئے تو ہن اللہ دل نو پھیری۔ اللہ جی میں رمضان چاہتے سا، قرآن پڑھتے سا، نفل و نوافل پڑھتے سا، اللہ سارا سال ہی پڑھن دی توفیق دے۔ یہ دعا کریا کرو کہ اللہ ساڈے دل نو ٹیڑھا نہ کری، تے نال آپ فرماندے نے اے کیا کرو، یا مقلب القلوب، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اے دلاں دے پھیرن والے اے دلاں دے قبضہ کرنے والے دل تیرے قبضے اندر نے، تے اللہ ساڈے دل نو اللہ دین وال پھیر کے رکھی۔ اے دعا تسی کرو گے انشاءاللہ یہ ساریاں غلاظتاں ہر چیز ختم ہو جائے گی انشاءاللہ۔
تو جو منگو گے اللہ وہی دے دے گا. وہ آندا تسی تاں نوں ویکھو گے میں ٹھاں نوں ویکھاں گا. وہ تواڈے بل ہلن گے میرا عرش ہلن لگ پوے گا. اور تسی ہاتھ چکو میں خالی نہ موڑا. اور تو تاں نوں ویکھے میں ٹھاں نوں ویکھاں. اور تو منگدا منگدا تھک جاویں میں دیندا پھر بھی نہ تھکاں. لیکن سانوں منگن دی جاچ ہی نہیں. خدا دی قسم جاچ آ جائے نا منگن دی تو وہ دیر لاؤندا ہی نہیں. دیکھو نا کہ چھوٹا جہا بچہ ہوندا نا وہ مان کے آندا 10 روپیہ. ہوں روپیے والا دور مک گیا 10 روپیے آندا دے. وہ دینی او تو پھیرا مار کے پھر آندا دے پیسے. آدھی آ لے تو ہوڑنا آئی. وہ آٹا گندن لگ پی پچھوں پھر ایک باری آ کے آندا دے پیسے. وہ توڑ جفا مار لیا. انہیں نا آٹا چاڑ کے نا لک 2 ہورے مارے بھی چل باہر. میں تو پیسے بڑھان ڈئی. وہ باہر گیا نا تو اگے منڈے ہی وڈے چونک انہیں کہ پھڑ لو. تو ماریا نا انہیں تو آندا ہائے امی. تو ماں نو آٹا بھول گیا. دوپٹا سر تو لتھا دوڑ لاتی. آندی آ جا. پھڑ کے نال ایک باری انہیں رو کے کہا ہائے امی. تو نال جڑی آپ تکے مار کے کٹن نہیں نال لایا سینے دے. اللہ فرماندے نے وہ بھولیا تینوں تو منگن دی جاچ ہی نہیں. اوے اور جڑی تکے مار کے باہر کٹن نہیں ہے اور ایک باری انہیں رو کے کہا ہائے امی. انہیں سب کو چھڑ کے سینے والا لا لیا. اور ایک باری کلا بہ کے اور میرے سامنے رو کے ایک باری کہہ دے ہائے اللہ میں ماں نال بھی پہلے سینے نال لا لواں گا. اللہ فرماندے تینوں ہن جاچ ہی نہیں. پھر کدی کدی جدوں کتے دعا کرے نا تے اکھ چ اتھرو کر دیا کر مکھی دے سر جنا. اللہ دے نبی نے فرمایا مینوں اللہ پاک نے فرما دیتا ہے کہ جڑا بندہ میرے ڈر نال رو پیا مکھی دے سر جنا اتھرو باہر کر دیتا. جویں مجھ دے تھن چوں دودھ باہر آ جائے تو دوبارہ تھن چ نہیں جا سکتا اسی طرح میرے کو ڈر کے رون والا کدے جہنم چ نہیں جا سکتا. اللہ جو باتاں سنائیاں سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ. نے جھوٹا رب صداون والا اوے جھوٹا رب صداون والا تے کہرے لائی فڑیا یاد نہ رہیا خدائی دعوا تے جدو شکنجے چڑھیا 100 برسوں دی ایک پل اندر تے ہو گئی دور خدائی. جا رب پکڑیا اس دے دائی تے کسے نہ لت اڑائی. اور تختریا نہ بختریا تے ناریاں جاگیرا سب کچھ چھوڑ جہنم وڑیا تے سڑیا امیر وزیرا. اس واسطے اج دا سبق یہ ٹائم ہو گیا کہ 4 دل نے جڑے اللہ پسند وہ بول چھڈو. قلب مریض تے قلب گلیز تے غافل دل تے تکبر والا دل یہ اللہ نو پسند نہیں. تے انہاں دا علاج بھی اللہ دے نبی نے دسیا کہ تکبر کیویں نہیں ہوندا تے کیویں بیماریاں دی ختم ہوندیاں نے. سختی کیویں ختم ہوندی ہے. آپ نے فرمایا چل دے پھر دے پڑھیا کرو. پڑھو گے تسی بھی کی کہنا ہے ربنا لا تزغ قلوبنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. یہ اللہ کو دعا کریا کرو کہ یا اللہ دل تیرے 2 انگلاں دے درمیان تو یا اللہ سانو حق والے پاسے لے آگے تو ہن اللہ دل نو پھیری. اللہ جی میں رمضان چاہتے سا قرآن پڑھتے سا نفل و نوافل پڑھتے سا